أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأمانتهم وعهدهم راعون والذين هم على صلاتهم يحافظون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون صدق الله مالك مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار حبیب پروردگار میرے اور آپ دے کریم آقا والضحیٰ دے چہرے والے آقا واللیل دیاں سونیاں اور مبارک زلفاں والے آقا ما زاغ البصر دے کجل والے آقا وجہ اللہ دے چہرے والے آقا علم نشرح دے سینے والے آقا وما رمیتا از رمیتا دے بازوان والے آقا ید اللہ فوق ایدیہم دے گورے گورے اور نرم اور خوبصورت ہتھا والے آقا۔ جناب انس بن مالک فرماندے نے کہ مینوں خدا دی عزت دی قسم ہے میں مصطفیٰ کریم دے دست شفقت نالوں ود کے یعنی حضور دے ہتھاں تو ود کے نہ تے کوئی نرم چیز ویکھیے تے نہ خوشبودار چیز ویکھی۔ ید اللہ دے سونے سونے ہتھاں والے آقا وجہ اللہ دے چہرے والے آقا والعصر دے زمانے والے آقا والفجر دی پیشانی والے آقا ساری کائنات دے ملجا اور ماوا حبیب میرے اور آپ دے کریم آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے حضور ناز وچ اپنیاں محبتاں عقیدتاں اور نیازمندیاں دا خراج پیش کرن تو بعد میں آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں 18واں پارا سورۃ المؤمنون دیاں پہلیاں 10 آیات مبارکہ پڑھیاں نے۔ سبحان اللہ۔ اج اسی انہوں دے متعلق کچھ انہوں دا شان نزول اور انہوں دے متعلق کچھ گلاں کرن دی کوشش کران گے۔ اپنے مالک دی بارگاہ دعا ہے کہ احکم الحاکمین حبیب کریم علیہ السلام دے تصدق نال اللہ سانو صحیح معنی دے اندر قرآن پڑھن دی سنن دی سمجھن دی اور تے عمل دی توفیق عنایت فرمائے۔ حضرات عزیز وقار میں اپنے جملے نو تمہید دے اندر ضائع نہیں کرنا چاہتا کیونکہ وقت بالکل قلیل ہے اور 10 آیات ربانی
دا اسی اج ترجمہ اور او دے ضمناً ایک ایک حدیث مبارکہ اسی سمجھن دی کوشش کرنی ہے۔ اگر تہاڈی توجہ ہے تو میں گل شروع کراں جی۔ حضرات دی وقار میرا رب قرآن پاک دے اندر اللہ اپنے حبیب دی عزت دا صدقہ ساڈی اس حاضری نو اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ حضور دی بارگاہ جنی اللہ نے توفیق بخشی سی نظرانہ عقیدت درود و سلام دا پیش کرنے تو بعد اللہ تعالیٰ قرآن پاک دے اندر رب العالمین نے اس دنیا کائنات دے اندر قرآن پاک ایک ایسی خوبصورت اور ہدایت والی سانو کتاب نصیب فرمائیے کہ جس دے آغاز وچ مالک بذات خود فرماندہ لا ریب فی، فرمایا اس میں کوئی شک نہیں ہے، اور فرمایا یا اللہ اگر اس میں شک نہیں ہے تو پھر اس میں موجود کیا ہے؟ فرمایا ھدی للمتقین، اس میں متقین کے لیے ہدایت ہے، اس کے اندر متقین کے لیے ہدایت ہے۔ یا اللہ کریم متقی کون بندے ہوتے ہیں؟ ہر بندے کے ذہن میں سوال ہے کہ متقین کی صفت کیا ہے، خاصہ کیا ہے، نشانی کیا ہے، ان کے اندر خصوصیت کون کون سی پائی جاتی ہیں۔ ہر انسان کے ذہن میں یہ وہم اور گمان آتا ہے کہ ممکن ہے میں ہی متقی ہوں، ہر بندہ سوچتا ہے میں متقی ہوں۔ چلو آج فیصلہ قرآن سے کروا لیتے ہیں۔ قرآن نے کچھ خاصیتیں بیان کی ہیں متقین کی، اب سن آپ مجھ سے لیجئے گا اور گھر جا کے اپنے ذہن میں تصور کر لینا، اگر ان میں سے کوئی ایک خاصہ بھی اللہ نے آپ کے اور میرے اندر پیدا کر دیا تو سمجھو رب کا کرم ہو گیا۔ حضرات دی وقار قرآن پاک ہے، اللہ تعالیٰ فرماتا ہے، فرمایا قد افلح المؤمنون، بے شک ایمان والے کامیاب ہو گئے، بے شک ایمان والے کامیاب ہو گئے، فلاح پا گئے، کامیاب ہو گئے وہ لوگ جنہوں نے المؤمنون یعنی کہ ایمان لایا، وہ بندے کامیاب ہو گئے۔ حضرات دی وقار یاد رکھنا اس بات کو کہ ہر کائنات کی ذی روح نے، جس کے اندر اللہ نے روح پھونکی ہے، اس نے موت کا ذائقہ ایک نہ ایک دن چکھنے کے بعد اس دنیا سے کوچ کر جانا ہے، چلے جانا ہے، اور جانے کے بعد اس کے اس دنیا کو چھوڑ کر جانے کے بعد اگر اس کے عمل ٹھیک نہ ہوئے تو ہم فیہا خالدون، یہ بھی کہا گیا ہے والذین کفروا، کہا گیا نا قرآن میں والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ فرمایا قرآن میں یعنی سورۃ بقرہ تقریباً یہ پائیا کا پہلی والی جو آیات ہے وہاں موجود ہے، اور جہاں آدھا پارہ ہوتا ہے وہاں پہ آئے گا والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنت ہم فیہا خالدون۔ فرمایا جنتی بھی جنت میں ہمیشہ رہیں گے اور جہنمی بھی جہنم میں ہمیشہ رہیں گے، وہ ان کے لیے تیار کی گئی ہے۔ اب یاد رکھنا جس کے عمل ہوئے ٹھیک، جس کے عمل ہوئے عرفہ اور اعلیٰ، جس کے عمل ہو گئے بہترین، اس کو اللہ نے کر دیا کامیاب۔ کامیاب کی تعریف آ گئی نا جی آپ کے ذہن میں؟ کامیاب وہ ہے کہ مر جانے کے بعد جس بندے کو اس کے عملوں کے عوض، اس کے عملوں کے بدلے میں میرا رب جنت عطا کر دے، وہ سمجھو بندہ کامیاب ہے۔ حدیث رسول ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سے مروی ہے، میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، آپ فرماتے ہیں جس شخص کو جہنم سے بچنا اور جنت میں داخل ہونا پسند ہو، جس بندے کو جہنم سے بچنا اور جنت میں داخل ہونا پسند ہو، تو میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا وہ بندہ اس حال میں مرے کہ وہ اللہ تعالیٰ اور یوم آخرت پر ایمان رکھتا ہو، اور جو اپنی ذات کے لیے پسند کرتا ہے وہ دوسروں کے لیے پسند کرتا ہو۔ اب پہلی خاصیت اب سمجھنا، کامیاب بندے کے لیے سب سے پہلی بات یہ ہے کہ وہ اللہ پر ایمان لائے، آخرت پر ایمان لائے، اس کے رسولوں پر ایمان لائے، فرشتوں پر ایمان لائے، آسمانی کتابوں پر ایمان لائے، اور ایمان ایسا نہیں ہونا چاہیے کہ وہ یہ بھی کہتا پھر کوئی نہیں جو رسول اللہ تو بعد بھی کوئی نبی آ جائے تو خیر ہے۔ ایمان انجدہ نہیں ہونا چاہیے دا وہ اے نہ کہندہ ہوئے کہ حضور دی ختم نبوت تو بعد انا خاتم النبیین لا نبی آبادی دا تاج پہن لین تو بعد
مصطفیٰ تو بعد کوئی نبی آ بھی جائے تو حضور دی ختم نبوت فرق نہیں پیندا۔ میں کہ چلا ہو گیا ہے جدو حضور فرما رہے نے کہ میرے بعد علی بھی نبی نہیں، ہم تسی سبحان اللہ پتہ نہیں کتنے آکھنی ہے جا کے۔ فاروق اعظم نے حضور فرمایا کہ نبیاں والیاں ساریاں خاصیتاں عمر وچ ہے نے، لیکن میرے بعد کوئی نبی نہیں۔ سبحان اللہ۔ انا خاتم النبیین، حضور نے فرمایا میں بس آخری نبی ہاں، میرے بعد کوئی نبی کوئی نہیں۔ یاد رکھنا انسان دا کامل اس بات تے ایمان تے یقین ہوئے، یقین ایڈا پختہ تے پکا تے ٹھوس ہوئے نا، بندے دی تاؤن لے جاوے مصطفیٰ دے نا تے کدی سودا نہ کرے۔ ایک بزرگ گزرے نے تھر پار کر دے علاقے دے اندر، صوفی برکت علی صاحب انہوں دا نام ہے، نامی سی اس میں مبارک۔ ایک قادیانی انہوں دی دکان تے آ گیا، ترخانہ دا کم کر دے سن، جناب چھریاں کوہاڑیاں اور داتریاں وغیرہ اس طرح دا کم چیزاں بنا دے سن۔ کلہاڑی بنائی سی تے انہوں تیز او دی دھار بنا رہے سن، پتھر اتے سیل اتے رگڑ کے نا او دی دھار تیز کر رہے سن۔ ایک قادیانی آ گیا تے نیڑے آ کے بہ گیا، آگے کہنے لگا جی آپ کو پتہ ہے جو قادیانی ہے وہ مسلح ہوتا ہے، وہ جناب ولی وہ تو اللہ کا جو ہے پیغمبر ہے، وہ تو عکس ہے، وہ تو ذی روح ہے، وہ تو فلاں ہے، وہ مسلح ہے، وہ جناب ولی فلاں، آپ نے نا اس کانے کی اب اندازہ کرو تعریفیں بھی اس کی کر رہا ہے جو کانا ہے، اس کی تعریفیں کرنا شروع ہو گیا پاس بیٹھ کے۔ بابا جی نے چپ کر گئے، وہ گلاں سن دے رہے جدو انہیں اپنی بکواس ساری کر لئی نا تو بابا جی انہوں چڑھیا غصہ، انہوں جناب علی گریبان تو پکڑ کے نا وہ سر رکھ دیتا 80 اتے، تو جناب انج کر کے کلاڑا چکیا نا، جدو انہوں کہنے لگے زلیلہ کی کہنا ہے مرزا کانا نبی ہے، وہ تیری میں گردن لا دیاں گا اتھے ایک سیکنڈ کہہ وہ دے تو وڈا کائنات ہے زلیل کوئی نہیں۔ انہوں نے کہا یہ تو میرے بابا مار دے گا، جلدی جلدی جان بچانا سے کہنے لگا جی مرزے تو وڈا کائنات ہے زلیل کوئی نہیں، میں نو جان دیو۔ انہیں کہا مرزا بہت بڑا کتا ہے کائنات دا، جنیاں بابے نو گال آندیاں سننا، بابے نے اپنا اندر دا رنج راضی کیتا پورا ٹیل لا کے، جدو بابے نے ویکھیا نا انہیں سب کچھ بک لیا ہے، تے بابے نے کلاڑی دیتی ہو دے ہاتھے تے اپنا سر رکھ دیتا 80 ہوتے، اپنا سر رکھ کے نا 80 دے ہوتے، تے بابا کہندا لے ایس جسم دے ڈکرے ڈکرے کر دے، یہ مصطفیٰ دے خلاف ایک لفظ بھی سنے تے امتی نہ مننی میں۔ ایمان بندے دا ایڈا کامل ہونا چاہیے، یقین اینا پکا ہوئے کہ دنیا دیاں جنیاں مرضی بناوٹاں سامنے آ جان، بندہ ایک کو لمحے چکائے چالوئے پیچھے ہٹ جا مصطفیٰ ورگا کائنات جائے کوئی نہیں۔ اے ایمان دا جز قد افلح المومنون، وہی مومن کامیاب ہے جس کو اللہ نے ایمان کی دولت سے سرفراز فرما دی۔ سمجھ آ گئی جی؟ اچھا آگے رب العالمین فرماندہ ہے کہ وہ بندے کامیاب نے جڑے ایمان والے نے، یا اللہ ایمان والے تے کامیاب نے، بے شک یہ اندر شک کوئی نہیں، لیکن رب ذوالجلال ذرا اے تے فرماؤ اے میرے مالک اے تے دسو ایمان والیاں دیاں علامات کی نے۔ ہن قرآن ایمان والیاں دی علامت بیان کرن لگا ہے، بیان میں کری جاواں گا، تسی ذرا تھوڑا جیا مہربانی کرنی ہے، ہاتھ جڑے ویکھو، اپنے اپنے گریبان وچ جھاکنا ہے کہ کیا اے بھی خاصیتاں میرے چ ہے نے؟ ہر بندہ سوچے کہ کیا اے خوبی میرے چ اپنی ذات وچ موجود ہے مسلمان، تے میں اپنے آپ نو روز صبح شام کہنا۔ توجہ جی، قرآن پاک ہے اللہ رب العالمین فرماندے نے قد افلح المومنون، دوسری آیہ مبارکہ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، فرمایا یہی وہ لوگ ہیں جو اپنی نمازوں کو خشوع کے ساتھ ادا کرتے، اپنی نمازوں کو خشوع کے ساتھ۔ اب علماء فرماتے ہیں کہ خشوع کی دو قسمیں ہیں، ایک ظاہر اور ایک باطن۔ ظاہر یہ ہے کہ بندہ نماز کے لیے جب کھڑا ہو جائے تو جائے، میں اب آپ کے سامنے فقہی مسائل بیان کر رہا ہوں، ذرا توجہ سے سنیے گا۔ بندہ نماز واسطے کھڑا ہو جائے مصلے اتے، جائے نماز اتے، تے فرمایا نماز والی جگہ تو او دی نظر ادھر ادھر نہیں ہونی چاہیے دی۔ دوسرا مسئلہ فرمایا اگر او دی نظر آسمان وال اٹھ جائے، آسمان وال اٹھ جائے تے نماز گئی۔ فرمایا اگر کوئی کپڑا اس طرح جی میں اے میں رومال لٹکایا ہے، دوران نماز اپنے گلے جے انج لٹکاوے کہ اس کے دونوں کنارے آپس میں نہ ملتے ہوں، الگ الگ ہوں، تو اس کی نماز نہیں ہوگی، اس کی نماز باطل ہو جائے گی۔
اسی لیے یہ علماء فتویٰ دیتے ہیں نا کہ جب واسٹ کوٹ پہننا ہو تو اس کا بٹن بند کیا کرو نماز کے دوران، یہ وہ لٹکنے کے ضمن میں آ جائے گا۔ اب سمجھیں بات، فرمایا اگر اس نے ایسا کیا تو اس کی نماز نہیں رہے گی۔ فرمایا اور اپنی انگلیوں کو چٹکنا، ایسے ایسے دوران نماز ایسے کر کے اپنی انگلیوں کے کڑاکے نکالنا، فرمایا یہ بھی نماز کو باطل کر دیتا ہے۔ یہ تو ہے ظاہری خشوع، یہ کیا ہے؟ ظاہر کا خشوع، یعنی ظاہر میں نمازی کا دھیان جو ہے، توجہ جو ہے وہ پوری ہمہ تن نماز کے اندر ہونی چاہیے۔ پھر اس کے گریبان میں گلے میں کوئی ایسا کپڑا نہیں ہونا چاہیے جو لٹکا ہوا ہو، اس کی نظریں آسمان کی طرف۔ وہ حدیث ہے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا یہ جو بندے دوران نماز اپنی نظروں کو آسمان کی طرف کرتے ہیں، آقا کونین فرماتے ہیں یہ بندے باز آ جائیں وگرنہ اللہ ان کی آنکھوں کی روشنی چھین لے گا۔ وعید ارشاد فرمائی آقا نے سخت، فرمایا آسمان ایسے آسمان کی طرف نگاہیں نہ اٹھاؤ اپنی وگرنہ اللہ تمہاری آنکھوں کی روشنی چھین لے گا۔ فرمایا میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اور فرمایا کہ باطن کا خشوع یہ ہے کہ بندہ اپنے رب کی عظمتوں کو پیش نظر رکھے۔ باطن کی مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے، آپ فرماندے نے بندے نو نماز انج پڑھنی چاہیے، بندے نو نماز انج پڑھنی چاہیے کہ بندہ نماز وچ کھلوے اکھاں بند کرے تے او انج ہی سمجھے اپنے رب نو ویکھنا پیا، اپنے اللہ نو ویکھنا پیا۔ فرمایا اگر اے تصور نہیں کر سکدا تے کم از کم اے تصور ضرور کر لوے کہ میرا اللہ مینوں ویکھدا پے۔ تسی سبحان اللہ پتہ نہیں کتنے آکھنی جا کے، تسی میں دس دن تے میں جناب علی کو بندیاں دا انتظام کر لیندا جڑے سبحان اللہ کہن والے ہوندے کہ چلو میں نے پتا جاگدیاں بندیاں نوں گل سنان ڈے وہ بھائی شیراں تے بڑے راضی ہوندے، وہ کدی کدی انج دیاں گلاں بھی سنیا کرو توجہ نال۔ اور ایمانی گل ہے شعر تیار کرنا تے ایک سیکنڈ دا کام ہے خطیب واسطے، ایک نعت تے ایک دو حدیثاں یاد کرو تے پوری تقریر فرسٹ کلاس سنائی جاندی، لیکن جڑی حدیثاں میں تانوں پڑھ کے سنانا یہ 10 کتاباں چوں محنت کرنی پیندی، قرآن دیاں 10 آیتاں دی تفسیر پڑھ کے پھر انہوں لکھ کے لیانا تواڈے واسطے مذاق والی گل ہے، لیکن جدوں بہنا پوے تو پھر لو لگ جاندی تے تسی سن کے جناب علی پروفیسراں طرح انج سر لاندے ہو۔ او سبحان اللہ آکھو بھائی، جاگ کے گل سنیا کرو توجہ نال۔ فرمایا میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے غلام مولا کائنات فرماندے نے کہ آدمی کی خشوع و خضوع یہ ہے کہ بندہ نماز میں کھڑا ہو جائے تو وہ تصور یہ کرے کہ میں اپنے رب کو دیکھ رہا ہوں۔ یہ تصور نہیں کر سکتا تو کم از کم یہ تصور ضرور کرے کہ میرا اللہ مجھے دیکھ رہا ہے۔ ایمانداری نال دس جدے ذہن چ خیال آ جائے میرا رب ویکھدا ہے، ہائے ہائے ہائے، پھر وہ خیال کسی اور پاسے جائے گا، وہ توجہ جو کوئی دنیا دار آئے گا وہ خیال نماز میں دکان تے جائے گا، نہیں جانا۔ سارا زمانہ شیطان لکھ ٹل لاوے وسوسے پان دی کوشش کرے، انہیں شیطان نو کہنا پیچھے ہٹوئے میں اپنے رب نو ویکھنا پیا، آئے میں اپنے مالک نو ویکھنا پیا، میں اپنے فرمایا حدیث مبارکہ چاہتا ہے، فرمایا شہید جنت جائے گا نا، حدیث پاک چاہتا ہے کہ شہید جڑا ہے نا، شہید جدوں دے خون دا پہلا قطرہ زمین تے ڈگدا ہے انہوں رب دا دیدار نصیب ہوندا ہے۔ حدیث مبارکہ جو ہوندا ہے کہ جدوں جنتی نو بھئی اے بڑی جگہ خالی پئی ہے، بندے کافی پیچھے نے، تھوڑا اگے تشریف لے آؤ، تھوڑا اگے ہو جاؤ، بہن دیو سارے انہوں مہربانی کرو، اگے ہو جاؤ سارے، نماز ٹائم پھر جتھے جتھے جگہ ملے گی بیٹھ دے جان گے، اگے ہو جاؤ یار، اوہ اگے ہو جا بھائی، نیڑے ہو جاؤ سارے، اگاں ہو جاؤ، مہربانی کرو، کوئی نہیں این جی بیٹھ جاؤ، صفاں تو الگ ہی جڑے بندے اگے بیٹھے دروازے کو اگے ہو جاؤ جی سارے، تھوڑے مہربانی کرو، اگے ہی آ جاؤ جی بھائی، نیف صاحب اگے آ جاؤ، آج صاحب اگے آ جاؤ، ایک کافی جگہ ہے، مہربانی فرماؤ سارے، حرکت جو بڑی برکت ہوندی تاکہ پچھلیاں ساتھیاں نے بھی کوئی جگہ مل جائے، اللہ تعالیٰ سب نے جزائے خیر عطا فرمائے۔ حضرات توجہ ہے جی، بولو ذرا پھر دوبارہ ایک باری، حضرات دی وقار میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے غلاموں، انسان دی توجہ ہوئے اس وال کہ میرا رب مینوں ویکھدا پیا ہے تے او دی توجہ کسی اور پاسے جانی نہیں، تے نماز وچ اگر یہ خیال آ جائے کہ میرا اللہ مینوں ویکھدا پیا، میرا رب مینوں ویکھدا پیا، تے خدا دی عزت دی قسم انسان دی نماز دا رخ ہی بدل جانا ہے۔
کلندر اقبال کہندا بات سجدوں کی نہیں خلوص نیت کی ہے اقبال، اکثر لوگ خالی ہاتھ لوٹ آتے ہیں ہر نماز کے بعد۔ فرمایا نماز پڑھنا ہی مقصد نہیں، مقصد اے وے بندہ سر سجدے وچوں چکے۔ بھائی یزید بستامی نو لوکاں آگے پوچھا نمازی کٹ گئے نے مسیتوں، انہوں نے کہا حضور نمازی تے کٹنے ہی سن، ساڑھے شہر ایک فاحشہ عورت نے ڈیرہ لا لیا ہے، ایک بدکارہ عورت نے ڈیرہ لایا ہے، سارے لوگ ہی ادھر جاندے نے۔ آپ نے فرمایا اچھا اج اللہ دے ولی نے تسبیح پھڑی مسلح چکیا تے جا کے اس فاحشہ دے بوئے اگے مسلح وچھا دیتا۔ ہن جیڑا ہوئے با یزید بستامی نو ویکھے تے شرمندہ ہو کے گلی برت جائے، وہ جناب والی فاحشہ عورت پوچھ دیئے اپنی نکرانی نو اج کوئی گاہک نہیں آیا، اج کوئی بندہ نہیں آ رہا، گل کی ہے؟ انہوں نے کہا میں باہر ویکھنی ہوں، باہر ویکھ کے کہنے لگی اج باہر ایک بڑے سونے چہرے والا بابا بیٹھا ہے۔ ہن ذرا جملہ سنے جی، وہ عورت کہندی ہے جا بابے نو پوچھ بابا جی ایتھے تے سونے چہرے والے دا کم ہی کوئی نہیں۔ پتہ لگیا جڑے انج دیاں جگہ تے جاندے نے انہاں دے چہرے سونے ہوندے جویں مرضی دے ہون، سونے نہیں ہوندے، سونا ہودا یہ ان اکرمکم عند اللہ اتقاکم، فرمایا اللہ کے ہاں محبوب وہ ہے جو متقی زیادہ ہے اللہ کی بارگاہ۔ فرمایا با یزید بستامی علیہ رحمہ، وہ بی بی نے آگیا کہ بابا جی خیر ہے تسی ادھر کتھے؟ با یزید بستامی آندے نے جی میں سارا زمانہ آندا اج اسی بھی ہنجی آئے۔ وہ کہنے لگے پھر ساڈی تے قیمت ہے۔ با یزید بستامی فرماندے نے لو قیمت، انہوں نے کہا ایک رات دا اے مول لے، بابا جی مول دیتا تے آپ فرماندے نے جا جلدی جا غسل کر خوشبو لا نویں کپڑے پا گیا تے مصلی لے کے آ جا۔ وہ حیران ہو گئی کہنے لگی بابا جی عجیب جی گل ہے، تسی کہندے ہو نویں کپڑے پہن کے آ جا خوشبو لا کے آ جا، لوکی تے مطالبے ہی اور کر دینے۔ آپ نے فرمایا جلدی کر، عورت کو مصلی لے کے قریب آ گئی، بابا جی نے بچھایا، فرمایا اتھے بچھا لے تے نماز پڑھ۔ وہ کہندی میں تو کدی پڑھی نہیں، مینوں نہیں ہوندی۔ اللہ دا ولی فرماندا جویں میں کراں گا اونج کری جائیں، جویں میں کراں گا اونج کری جائیں۔ جناب والی جدوں عورت نے قیام کیتا، رکوع کیتا، سجدے تے سر رکھیا تے با یزید بستامی داڑھی پھڑ کے رو پے، کہنے لگے یا اللہ انہاں چٹھیاں والاں دی لج رکھ لئی، رب العالمین اتھوں تک لے آنا میرا کم سی، بننے لانا تیرا کم ہے۔ اے مالک کائنات اتھوں تک میں نے آندا سی، اگے کرم کرنا تیرا کرم ہے، تیری مہربانی ہے۔ فرماندے نے سر سجدے چ رکھیا تے کنجری سی چکیا تے اللہ دی ولیہ بن گئی سی۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ حضرات دی وقار میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، وجہ ایسی کہ بابے نے پاویں رکعت ایک کی پڑھائی پر پڑھائی خشوع نال سی، پاویں ایک کی پڑھائی خشوع نال ہے۔ فرمایا اگر ایدے اتے بڑیاں دلیلاں نے، لیکن میں آگے چل رہے ہیں۔ میرے کریم آقا کیونکہ نماز بڑی اہمیت دی عمل ہے، سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے بڑی توجہ نال، سرکار کونین دی حدیث ہے، میرے آقا فرماندے نے جس بندے اتے مسلمان اتے فرض نماز دا ویلا ہو جائے وہ صحیح سونا وضو کرے، خشوع و غضو نال نماز ادا کرے، بڑے آہستہ طریقے نال سجدہ رکوع سجود تسبیحات پڑھے۔ سید عالم فرماندے نے مینوں اپنی اللہ دی عزت دی قسم ہے وہ بندہ او دے پچھلے سارے گناہ اللہ معاف کر چھڑ۔ ایک نماز دی گل ہی نہیں، اے ہر نماز دی گل ہے، یعنی فجر پڑھو تو پچھلے گئے، ظہر پڑھو تو ادوں پچھلے گئے، عصر پڑھو تو پھر گئے، مغرب پڑھو تو پھر یار رب نے کرم دا بوئی کھول چھڑیا ہے۔ حدیث نہیں پڑھی تساں؟ سرکار کونین نے فرمایا جس بوئے بندے دے دروازے سامنے نہر ہوئے تے دینے جو 5 باری غسل کرے، صحابہ دسو تے جسم دے محل رہے گی؟ انہوں نے کہا جی یا رسول اللہ نہیں۔ سرکار نے فرمایا نمازی دے جسم دے گناہ نہیں رہندا انجی۔ اللہ کریم الذین ہم فی صلاتہم خاشعون، پہلی صفت مومنہ دی، ایمان والیاں دی، اللہ دے خاص بندیاں دی۔ دوسری قرآن پاک دی آیہ مبارکہ 18واں پارہ سورت المومنون دیاں پہلیاں 10 آیتاں اج اسی تلاوت کرنی ہیں۔ اللہ کریم فرماندے نے والذین ہم عن اللغو موردون، فرمایا اللہ دے ولیاں دا خاص آئے وے میرے مقبول بندیاں دا مومنہ دا۔ ہن اسی تسی یہ سوچنا ہے بھئی توجہ، اسی تسی یہ سوچنا ہے کہ اسی نماز خشوع نال پڑھنے ہیں پہلا۔ دوجی گل فرمایا والذین ہم عن اللغو موردون، فرمایا مومنہ دا خاص آئے وے کہ وہ فضول گل تے کر دے ہی نہیں، انہوں دا خاص آئے وے کہ لغو گل فضول گل نہیں کر دے، وہ اپنا وقت ضائع نہیں کر دے، نہ انہوں کو ٹائم ہے تے نہ ہی وہ ایسی فضول گفتگو کر دینے۔ میرے کریم آقا دی حدیث ہے، آقا کونین فرماندے نے آدمی کے ایمان کا حسن یہ ہے، بندے کے ایمان کا حسن یہ ہے
کہ وہ لا یعنی فضول چیزوں سے پرہیز کرے. بندے کے ایمان کا حسن یہ ہے، یعنی بندے دا ایمان خوبصورت تاں ہوندا ہے کہ فضول چیزاں والوں دھیان ہی نہ دے. لوگ کہتے ہیں جناب اے فلانے نے انج کیتا ہے، فلانے نے وہ کیتا ہے، چونکاں گلیاں بازاراں وچ بیٹھ کے لوکاں دیاں ایویں چغلیاں کری جاندے نے، وقت ضائع پہ کردے نے. دسو دا کسی نوں کوئی فائدہ ہوندا ہے؟ بلکہ الٹا نقصان ہے. وقت بھی ضائع ہو رہا ہے، الٹا نقصان بھی ہو رہا ہے. حضرت حبیب اجمی رحمۃ اللہ تعالی علیہ نو کسی نے ویکھیا تے آپ سکے ٹکر لے کے نا انہاں نو پانی چ بھگو کے رکھ دیندے نے تے پھر جدوں پیاس تے بھوک لگدی انہوں چک کے پی لیندے نے. کسی نے کہا حضرت جی عجیب کھانا ہے، اے تے کھان تے بھی دل نہیں کردا. آپ فرماندے نے یار اپنے دل نو ویکھاں یا رب دی رضا نو ویکھاں؟ انہاں کہا جی وجہ، آپ فرماندے نے وجہ ہے وے جنہ ٹائم روٹی لے کے توڑ کے چبان تے لگدا ہے نا انہیں ٹائم میں مالک دے نام دیاں 3 تسبیحاں پڑھ لینا. ایویں ہی نہیں ولی بنیا جاندا، مومن ایویں ہی نہیں بنیا جاندا. اسی تے پونا گھنٹہ فضول تے فون تے فضول گلاں کرنے ہاں. اج پکایا کی یہ کھا کے رہے ہو، گئے کتے سوائے کتوں سو کرن کی ڈے ہو، سوندے کتوں اٹھدے کتوں، مطلب بھی نہیں انہاں گلاں دا. حضرت حسان بن سنان رحمت اللہ تعالی علیہ اللہ دے ایک ولی گزرے نے. گلی چ لنگدے سن پہ ایک بندے نے مکان بنایا سی بڑا سونا ہے، جو ویکھ کے کہندے نے واہ بھائی واہ بڑا سونا مکان بنایا ہی، کنے کو پیسے لگے نہیں؟ وہ بندہ دسن لگ پیا تے آپ نو فوراً ذہن وچ خیال آیا وہ تو کیڑیاں گلاں چ پی گئے ہیں. اللہ کرے کدی سانوں بھی خیال آ جائے جے مسجد وچ 5 منٹ درس لمبا ہو جائے نا تے اسی گھڑیاں وہنے ہاں سارے تے جناب علی وہ ٹی وی تے میچ لگ جائے نا وہ بھاویں 4 گھنٹیاں دا ہوئے تے سانوں کوئی بالکل اسی کھلو کے بھی ویکھنا پوے تے اسی حاضر ہاں، اسی تیار ہاں. سانوں پتہ لگ جائے نا اتنے کوئی گلوکار آ رہا فلانے سٹیڈیم وچ تے اسی جناب علی اتنے جگہ نہ بھی نہ باہر ملے، اسی صرف آواز سنن واسطے 4 گھنٹے باہر کھلوتے رہنا. جڑے بندے جیڑی قوم بڑے نخرے کردی سی نا جناب اللہ تعالیٰ نے اج انہاں ساتھ جڑے قوم آندی سی مسیح تے ادھا گھنٹہ نہیں بہ سکدے، رب رسول دا آرڈر من کے نہیں بہ سکدے. ہن رب نے جناب علی راشن دیاں لیناں چ کنے گھنٹے کھلارے لوگاں نو، ہسپتالاں وچ کنیاں لمبیاں لیناں چ لگے لوگ. ہن برداشت کر لیا، لیکن جب رب دا حکم سمجھ کے رمضان ہے سوا سپارہ کھلو کے سن لیندہ تے کڈیاں برکتاں آنیاں سن زندگی. فرمایا توجہ، فرمایا حسان بن سنان علیہ رحمہ فرماندے نے اس بندے نو کہ آپ اپنے ضمیر نو کہندے نے تو کیڑیاں فضول گلاں چ پے ہیں، چل ٹو رہی تھوں. آپ چلے گئے تو جا کے جدو کلے بیٹھے تے ذہن وچ خیال آیا کہندے نے تو ایویں فضول گلاں چ ٹائم ضائع کیتا ہے. اسے گل دی شرمندگی تے 1 سال روزے رکھ دے رہے کہ یار کدے میرا وہ ایک گناہ معاف ہو جائے، اور میری ایک غلطی معاف ہو جائے. حضرات اینو کہندے نے والذین هم عن اللغو معرضون. فرمایا مومن کا خاصہ یہ ہے کہ وہ لغو کاموں میں نہیں پڑتا. آگے فرمایا والذین هم للزکاۃ فاعلون. فرمایا جڑا مومناں دا اگے خاصہ ہے، فرمایا تیسرا خاصہ اے وے مومناں دا کہ فرمایا او زکات دین تو کدی کنجوسی نہیں کردے، ہمیشہ زکات دین دے. رب العالمین دے حکم نال اللہ نے 1 لاکھ پیچھے 1 لاکھ روپے پیچھے 2500 روپیہ جدے کو لاکھ ہوئے انہوں 2500 دینا دکھ دے یار، اوکھا ہے. میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جس بندے نے زکات دے دی وہ اپنے مال کے شر سے بچ گیا. وہ اپنے مال کے یعنی وہ مال انہوں فضول کمہ تے نہیں لے جائے گا، وہ مال انہوں غرور اودے چ نہیں آئے گا، تکبر آکڑ نہیں آئے گا، حرام پاسے نہیں لے کے جائے گا، فضول جگہ تے استعمال نہیں کرے گا. دوسری حدیث کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا زکات دے کر اپنے مالوں کو مضبوط قلعوں میں بند کر لو اور اپنے بیماروں کا علاج صدقے سے کیا کرو. سرکار کونین صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے غلاموں جناب اگے اللہ تعالیٰ قرآن پاک دے اندر کی فرما رہا ہے. انہاں اُتے بڑیاں حدیثاں تے بڑیاں وضاحات نے لیکن میں جلدی کر رہا ہوں کیونکہ وقت تھوڑا ہے. فرمایا والذین هم لفروجہم حافظون. مومناں دا سب تو وڈا خاصہ ہے کہ وہ اپنی شرمگاہ دی حفاظت کر دے. حضرات فرمایا وہ اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والے نے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی حدیث ہے آقا کونین فرمانے نے 2 چیزاں دی ضمانت تو دے، جنت دی ضمانت میں اللہ دا حبیب عطا کرنا. یا رسول اللہ کیڑیاں 2 چیزاں؟ سرکار نے فرمایا ایک زبان تے دوسری تیری شرمگاہ. انہاں 2 چیزاں دی ضمانت تو دے دے، جنت دی ضمانت میں اللہ دا رسول عطا کر. حضرات دی وقار اور زبان نو محفوظ کر لینا اے اللہ دی بہت بڑی نعمت ہے. یاد رکھنا ایک حدیث پاک ہے کہ سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے
حضرت عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے کہ حضور نے فرمایا 6 چیزاں دی ضمانت تسی دیو، جنت دی ضمانت میں دینا۔ یا رسول اللہ کیڑیاں؟ فرمایا جدوں بھی گل کرو سچی کرو، گل جدوں کرو سچی کرو، وعدہ جدوں کرو انہوں پورا کرو، امانت کوئی تواڈے کول رکھاوے تو دے خیانت نہ کرو، اپنی شرمگاہ دی حفاظت کرو، اپنی نگاہاں نو نیویاں رکھو، اپنے ہاتھ نو جرم تے برائی تو روکو۔ حضور فرمایا نہ 6 چیزاں دی ضمانت تسی دیو، جنت دی ضمانت میں اللہ دا رسول عطا کر۔ تے اے تے لمبیاں چیزاں ہو گئیاں نا، مختصر گل حضور فرمایا زبان دی تے شرمگاہ دی، یعنی کسے دی ماں بہن بیٹی وال بری نگاہ نال نہیں ویکھنا۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں حضور میاں صاحب علیہ الرحمہ اج پتہ کی گل ہے؟ اج لوگ یاری او دے نال لاندے نے جدے گھر دا معاملہ کوئی عجیب ہوئے، اج لوگ تعلق داریاں او دے نال بناندے نے جیڑا یار بیٹھ کے کھڑ کے بٹھاوے تے پھر جدے گھر بھی نظر پیندی ہوئے۔ حضور میاں صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے او جس کر ہوئے آنا جانا اور رہیے وانگ پراواں، خانے کعبے وانگو تکیے تے رکھیے پاک نگاواں۔ اللہ کرے کہ ساڈی نوجوان نسل نو یہ گل سمجھے چاہ جاوے۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں فرمایا قرآن آیت اگے بھی الا علی ازواجہم وما ملکت ایمانہم فانہم غیر ملومین، اگے فرمایا فمن ابتغى وراء ذلک فاولئک هم العادون۔ تے انہاں دا خاصہ اے وے کہ انہاں دا خاصہ اے وے کہ سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اس تو علاوہ او نہ حد تو وڈ دے نے تے نہ ہی اینو کراس کر دے نے۔ فرمایا اگلی آیت فرمایا والذین هم لاماناتہم وعہدہم راعون، فرمایا انہاں دا خاصہ ہے وے کہ او اپنیاں امانتاں دا اگر کوئی امانت انہاں کول رکھے تو اس امانت نو ضرور واپس کر دینے، اور اگر کوئی وعدہ کر لیں تو اس وعدے نو بھی ضرور پورا کر دے۔ حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ حضرت فاروق اعظم سرکار دے دور دی بات ہے کہ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دے زمانہ پاک سی ایک بندہ گزردا پیا سی مدینہ شہر چوں، گزردے آیا اچانک وہ کافی دور تو سفر کر کے آیا سی، وہ ایک اونٹ سی، انہیں اپنے اونٹ نو جناب والی ایک جگہ تے چرن واسطے چھڑ دیتا تے آپ سستان واسطے لیٹ گیا، تھوڑی دیر واسطے درخت دے سائے تھلے لیٹیا، اونٹ چردا چردا کسے دی پیلی وچ چلا گیا۔ ہن اونٹ پیلی وچ گیا تے پیلی دا مالک آ گیا، انہیں ہاتھ ڈنڈا پھڑیا سی بڑا زوردار۔ اے بندے دے دل وچ خیال آیا کہ اے میرے اونٹ نو اگر ڈنڈا مار دے گا تے لاغریاں کمزوریاں بیماریاں کدوں سٹ لگ جائے گی، میں بڑی دور جانا ہے۔ تے اس واسطے اس بندے نے پتھر اٹھا کے انہوں ڈران واسطے اینجو دے ول سٹیا، مارنا نیت نہیں سی، او دے ول سٹیا کہ ڈر کے پیچھے ہو جائے گا تے میں اپنا اونٹ پھڑ لاں گا، لیکن اونٹ ایڈا او پتھر ایڈا ٹکانے تے لگا کہ بندہ مر گیا، پتھر وجدے ہی بندہ مر گیا، بندے دی ڈیتھ ہو گئی۔ فیصلہ ٹر گیا فاروق اعظم کول۔ حضرت فاروق اعظم نے فرمایا بھائی اے کوئی دنیا داراں دا قانون نہیں، اے کوئی پاکستان دا قانون نہیں کہ جناب میں اگلے دن اخبار دے پڑھ رہا سا کہ ایک عورت دا وراثت دا کیس عدالت وچ دائر ہویا تے جدن او دی سنوائی آئی نا، جج نے انہوں آواز دیتی کہ بلاؤ بی بی کتھے گئی ہے جنہیں کیس دائر کیتا ہے، انہوں مریاں او دو 13 سال گزر گئے۔ اے مسلمانہ دا قانون تے شہر ہے، سمجھ آ رہی تو انہوں بات دی؟ ساڑھیاں عدالتاں جدے ہزاراں تے لکھاں کیس جناب والی اینجی پئے نے بند، جنہوں کدی فائلہ نو کٹے تے دھول کھا گئی ہے، وہ پہنچی ہے نہیں آج تک منزل مقصود تک، لیکن اے مصطفیٰ کریم دا شاگرد ہے۔ یاد رکھنا جدوں عدالتاں مسیطیں لگ دیاں سننا ادو فیصلے بھی رب دے قرآن دے مطابق ہوندے سن، جدن دیاں فیصلہ ٹر گئے نا اینا دنیا دے پڑھیاں لوگاں کول تے جناب والی بڑے اسی فخر نال تے بڑے لیول نال اسی کہنے ہیں جناب یہ کالج اس کا پڑھا ہوا ہے، یہ جناب علی آکسفورڈ سے پڑھ کے آیا ہے۔ میں کہا جتوں بھی پڑھ گیا بے ایمان بھی اوڈا ہی وڈا ہوئے گا۔ یاد رکھنا جنی دیر تک فیصلے قاضیاں کول ہوندے سن، علماء کول ہوندے سن، اللہ نے کائنات وچ دین دا جھنڈا بلند کر کے رکھے۔ حضرات دی وقار فاروق اعظم سرکار کول بات آ گئی، آپ نے فرمایا بھی بدلے تینوں قتل کیتا جائے گا، تو جرم کیتا ہے، بندہ مارے۔ انہوں نے کہا جی میری نیت ارادہ نہیں سی لیکن میں نے معاف کیتا جائے۔ آپ نے فرمایا معافی نہیں ہوتے، اگر گھر والے معافی دین تو سانوں کوئی اعتراض نہیں۔ انہوں نے کہا جی اسی معاف نہیں کرنا، اساں بدلہ لینا ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے، سزا دا وقت منتخب ہو گیا۔ وہ کہنے لگا جی میری ایک گل سنو، مینوں ایک دن دی مہلت دے دیو، آج شام تے کل شام تک دی۔ وہ دی وجہ کہ میرے کول کسی نے امانتاً سونا رکھایا ہے، اگر میں ایتھے قتل ہو گیا وہ ساری زندگی میری اولاد نو بے ایمانی دا تانا دے گا۔
ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਮੈਨੂੰ और कोई परवाह नहीं, बस ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇੰਨੀ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦਿਓ ਕਿ ਮੈਂ ਉਹਦਾ ਅਮਾਨਤਨ ਸੋਨਾ ਰੱਖਿਆ ਵਾਪਸ ਕਰ ਆਵਾਂ ਤੇ ਮੈਂ ਵਾਪਸ ਆ ਕੇ ਦੇ ਦਿਆਂਗਾ। ਸਾਰੇ ਲੋਕ ਕਹਿਣ ਲੱਗੇ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨੂੰ ਕਿ ਇਹਨੂੰ ਮੌਲਤ ਨਾ ਦਿਆ ਜੇ, ਇਹਨੇ ਵਾਪਸ ਨਹੀਂ ਆਣਾ। ਕਦੀ ਪਿੰਜਰੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਿਆ ਪੰਛੀ ਵੀ ਵਾਪਸ ਆਇਆ, ਕਦੀ ਕਮਾਨ ਚੋਂ ਨਿਕਲਿਆ ਤੀਰ ਵੀ ਪਿਛਾ ਆਇਆ। फारूक आजम ने फरमाया भाई लोग तेनू इजाजत देना पसंद नहीं करते, हाँ अगर कोई बंदा तेरी जमानत दवे, कोई बंदा अगर तेरी जमानत दवे तो मैं तेनू रिहा कर सकना। सैयदना अबू अयूब अंसारी उठ के खड़े हो गए, आप फरमान लगे जनाब मैं जमानत देना, अगर वापस ना आया तो सिले विच मैनू कतल कर दिया जे, इनू जान दिओ। जनाब अली हुक्म शरीया के मुताबिक कैदी नू बरी कर दिता गया, वो अपने मंजिल मकसूद ते जिथे जाना सी चला गया। दिन गुजर गया, अगले दिन दी शाम नेड़े हो गई तो बंदा पहुंचया ना। लोग अबू अयूब अंसारी नू कहन लगे कि तेरा दिमाग ठीक है, तू ये की कीता है, तू जान बुझ के कुल्हाड़े थले अपना सिर रखे है, फांसी के फंदे में अपना सिर आप दिता है, अपने आप नू आप मारिया। अबू अयूब अंसारी फरमांदे ने यार मेरे मकसद नू तुसी नहीं समझ सके। उन्हें कहा जी की मकसद सी तुहाडा? उन्हें कहा जी मेरा मकसद ये सी, मैनू डर लग्या इस गल तो कि अगर ये बंदा कल क़यामत वाले दिन रसूलुल्लाह सामने उठ के कह दिता कि यार रसूलुल्लाह तुहाडे मदीने में मैं मदद मंगी सी, किसी मेरी मदद ही नहीं की ते सोनिया मैं तेरे ते फिर अबू अयूब अंसारी भी उत्थे बैठा सी तो मैं अपने मुस्तफा नू केड़ा चेहरा विखांदा। इस वास्ते मैं दी मदद वास्ते तैयार हो गया, अपनी जान अज वेख ना जरा सक्का भरा भरा नू मुसीबत च वेखदा भी है, उहदे बावजूद अगर वो कह दे ना कि यार मेरा बच्चा बीमार है मैनू कोई थोड़ी जी मदद कर दे, तो भरा कहंदा मैनू तो अपने बिल बड़े आए ने, मैं तो आप बड़ा मजबूर हाँ, मैं तो आप परेशानी मुबतला हाँ। तू जानना अगले दिन हले मैं विआह कीता है, अगले हालां बैंक बैलेंस भरे है, जेबां फुल ने, ते बेईमानी दी हद है वे भरा नाल झूठ बोलन दे। उन्होंने कहता नहीं यार मैं तेरी मदद कर नहीं सकता, ना वो कर सकता है। समझ आ गई? अबू अयूब अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु जनाब अली लोग मैंने देन लग पे, उन्हें कहा जनाब वक्त हो गया, गुरूब आफ्ताब का टाइम नेड़े वे, चलो। अबू अयूब अंसारी फांसी घाट वाल चले, जाके फांसी घाट ते खड़े होए, रस्सा गले विच रखिया गया तो जनाब अली एक पासों धूड़ उड़ती नजर आ गई। लोग शोर पाया कि कोई आ रहा है, सूरज अजे गुरूब नहीं होया तो वह नौजवान नमूदार हो गए। मदीना शरीफ में पहुंचया, लोग हैरान होए, उन्होंने वेख के आख्या तेरा दिमाग ठीक है, अगर तेनू मौका मिल गया सी तो पिछा क्यों आया? उन्हें कहा पिछा तां आया जे क़यामत नू मुस्तफा पुछ लेंदे ते। हाय हाय, अबू अयूब अंसारी ने की आख्या? उन्हें कहा जे क़यामत नू रसूलुल्लाह पुछ लेंदे ते ए गुलाम भी की आंदा है, आंदा जे क़यामत नू मुस्तफा पुछ लेंदे। मैं क्या सदके जावां उन्हां लोकां तो जिन्हां नू हुजूर दी नाराज़गी दा किड्डा ख्याल है यार। अज असीं भी मुसलमान हाँ, सानू परवाह ही कोई नहीं। हजूर आंदे ने नमाज मेरी अखां दी ठंडक है, साडे कोल टाइम होवे ते पढ़ने। हजूर फरमाया सहाबा, एक बंदे ने पूछा उन्हें यार रसूलल्लाह मोमन डरपोक हुंदा है? हजूर ने फरमाया मोमन डरदा तो नहीं, डरपोक नहीं हुंदा, हाँ वक्त दे नाल जदों बुढ़ा हो जाए, कमज़ोर हो जाए, ज़ईफ हो जाए, हड्डियां च दम ना रवे, फिर कदी कदी उहदे कोल बुज़दली हो भी जाती, कमज़ोरी आ भी जाती। अच्छा यार रसूलल्लाह मोमन कंजूस हुंदा है? हजूर ने फरमाया नहीं नहीं मोमन कंजूस नहीं होंदा, सखी होंदा है। यार रसूलल्लाह मोमन कंजूसी? हजूर ने फरमाया नहीं कंजूसी तो कदी नहीं करता, लेकिन हाँ कदी बच्चों का फिक्र होवे, बीवी का फिक्र होवे, घर बार का फिक्र होवे, फिर डरदा होया कि यार जे मैं ए भी मेरे को 10-20 ने जे मैं दे छड़े तो अपने बच्चों को की खुआवांगा, इस डर तो कदी कर लवे तो कर लवे, वगरना नहीं करता। उन्हें कहा यार रसूलल्लाह अच्छा दो गल्लां, मोमन कंजूस नहीं होंदा लेकिन कदी कदी हो जाती, मोमन बुज़दिल नहीं होंदा कदी कदी बुज़दिली हो जाती है। यार रसूलल्लाह मोमन झूठा होंदा है? मुस्तफा एक जुमले च फरमाया, फरमाया ना मोमन कदी झूठ नहीं बोल सकता, फरमाया चाहे उसकी गर्दन कटी जाए। कदी कलियां बह के हजरत जी सारे सोचिया जे कि क्या ये हदीस साडे ते भी सादक आउंदी? असीं ते अंदर बह के कह दिंदे हां जी मैं करना ही जे। फोन उत्ते लोग झूठ बोलते हैं, मसीते बैठे होंगे ने तो फोन ते कह रहे हैं और जी मैं तो भगवानपुरे गया हूँ, मैं तो फलानी जगह ते गया। याद रखना झूठ झूठ ही होंदा, भावें मजाक ही बोले जाए। अजकल लोगों ने झूठ नूं मजाक का नाम दे दिता, उन्होंने नहीं जी मैं तो वैसे मजाक कर रहा। याद रखना झूठ झूठ है, लानत अल्लाह अल काज़िबीन दा तौक आ ही जाना है, भावें मजाकन कोई बंदा आखे। हजरात फरमाया मेरे करीम जो उन्हें वेखिया लोगों ने तो अहले खाना कहन लगे, उन्हें कहा यार कमाल की गल है, एक अमानत वास्ते तू गया है, फिर अमानत अदा कर गया है, फिर अपनी गल का पक्का रहा, तेन पता सी उत्थे जावां ते फांसी हो जानी है, लेकिन तू फिर भी वापस आया है।
جے تو واپس آیا نا تو جا اسی بھی اپنے بھرا دا قتل تینوں اللہ دی رضا واسطے معاف کرنے. رب العالمین نے سچ اور ایمانداری دی برکت نال زندگی بھی عطا کیتی. ایتھے اگر وہ واپس نہ ہوندا دنیا دی سزا تو تے بچ ہی جانا سو. دس وہ ایمانداری نال آخرت وچ ہاتھ ہونا سی کہ نہیں رب دے. او بھائی ایتھے تے بندیاں نوں اسی بڑی ہوشیاری چلاکی نال استادی نال اسی ذہین جوں بڑے اسی ہوشیار ہاں نہ بڑے اسی دوجیاں نوں پاگل تے بیوقوف سمجھنے ہاں تے جناب علی انہاں نوں اسی دا لا ہی لینا ہے. انہاں نوں اسی دا لا ہی لینا ہے. پر دس تے صحیح نا جدی شان ہے واللہ علی کل شیء قدیر. جس دن انہیں پوچھنا ہے پھر کی جواب ہوئے گا تیرے تے میرے کول. حضرات میرے اینیاں 10 علامات ایک کچھ علامات یعنی قرآن نے جڑیاں بیان کی دیں. توجہ فرمایا پہلی کہ نماز نو خشوع نال پڑھ دینے. دوجی فضول گل نہیں کر دے. تیجی زکات دین دینے. چوتھی اپنی شرمگاہ دی حفاظت کر دینے. پنجویں فرمایا انہاں دا خاص ہے او امانت جو خیانت نہیں کر دے. تے فرمایا فضول گل نہیں کر دے اور لغو گل نہیں کر دے. فرمایا اس تو بعد فرمایا والذین آخری بات فرمایا والذین هم علی صلاتہم یحافظون وہ اپنی نمازاں دی بھی حفاظت کر دے. گلاں تے مزید نے لیکن نہیں کرنیاں. حضرات توجہ فرمایا وہ اپنی نمازاں دی حفاظت کر دے نے. نماز نو 2 واری ذکر کیتا ہے, ایک واری پہلا تے ایک واری بعد وچ. ان کچھ وصفاں دے اندر نماز نو 2 واری ذکر کیتا. کیوں؟ فرمایا اس واسطے رب دسنا چاہتا ہے نماز سارے زمانے تو اہمیت دی عمل ہے. حضرات دی وقار یا اللہ اگر ایک خاصے جڑے میں دسے نے وہ اگر امانت وچ خیانت نہ کر دے ہون, لغو گلاں نہ کر دے ہون, نماز دی حفاظت کر دے ہون, اپنی شرمگاہ دی حفاظت کر دے ہون, وعدہ پورا کر دے ہون, یا اللہ یہ ساریاں کوالٹیاں موجود ہون, پھر فرمایا اولئک هم الوارثون. ہائے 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 فرمایا اوہی وارث نے, اوہی وارث نے. یا اللہ کدے فرمایا الذین یرثون الفردوس. ہائے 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 اور کتھوں قرآن جی نہیں سونی لذت لے آواں میں جناب. اور کوئی گل دنیا دے کسے شاعر دا کلام پڑھو تسی او دے چ ایڈی لذت نہیں جڈی لذت رب دے قرآن وچ. فرمایا ہے قول محمد فرمان خدا یہ قول نہ بدلا جائے گا, بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا. حضرات فرمایا الذین وہی لوگ یرثون وارث ہیں الفردوس فردوس کے, ہم وہی فیہا اس میں خالدون ہمیشہ ہی رہیں گے. اور لذت علی گل سنو ذرا تسی. قرآن نے آکھیا نا اولئک هم الوارثون. اولئک هم بولو بولو اولئک هم اولئک هم الداخلون نہیں آکھیا. قرآن نے نہیں آکھیا کہ وہ جنت وچ داخل ہون گے, وہ جنت وچ داخل ہون گے نا. قرآن کہندا ہے وہ جنت دے وارث نے, وراثت چلا انہوں نے جنت دے گا. یعنی جنت وچ داخل نہیں ہونا اے نہیں کہ جنت وچ جان گے. وہ داخل ہونے والے نو تے جدوں مرضی کڈیا جا سکتا ہے. شیطان نہیں سی داخل ہویا, اللہ نے کٹ دیتا ہے. فرمایا اولئک هم الوارثون اے خاص کام جڑے بندے کرن گے وہ جنت دے وارث ہو جان گے. یا اللہ دے تو کی مراد فرمایا جنت انہاں دے ناویں لگ جائے گی, کدی بھی انہاں نو جنت چوں باہر نہیں کڈیا جا سکتا. پیو دی وراثت وچ پتر نو مکان ملدا ہے نا, سارے زمانے دیاں عدالتاں ٹل لا لین اس پتر نو وراثت تو کوئی بندہ منقطع نہیں کر سکتا, باہر نہیں کٹ سکتا. تے رب آندا پیا اولئک هم الوارثون. یا اللہ جنت کیڑی, جنتاں 7 نے, 7 جنتاں نے. تے لیکن اللہ فرماندا ہے الفردوس, اس جنت دا وعدہ کرنا جڑی جنت الفردوس سب تو اعلیٰ جنت. حدیث پاک جاؤندا ہے کتاباں والے لکھیا ہے فرماندے نے ساریاں 6 دیاں 6 جنتاں اللہ نے کن فیکون کہہ کے بنائیاں. فرمایا کن ہو جا, فیکون تے پس ہو گئیاں بن گئیاں. لیکن الفردوس دے بارے اے ہوندا ہے حدیث وچ سرکار فرماندے نے اس جنت نو ساری نو اللہ نے اپنے دست شفقت نال بنایا اپنی شان دے مطابق. باقی ساریاں جنتاں دا خاصہ ہے جمعے والے دن اللہ دا دیدار ہوئے گا, لیکن الفردوس دا خاصہ ہے سویرے بھی رب دا دیدار تے شامی بھی رب دا دیدار.
حضرات دی وقار اس ایک آیت تے پورا جمعہ پڑھیا جا سکتا سی، لیکن میں اس واسطے جلدی کی دی تاکہ اللہ کرے کہ رب سانو امانت دار بنا دے۔ اللہ کرے آج تو اسی وعدہ کرنے ہاں، آج تو اسی اپنے رب نال وعدہ کرنے ہاں نماز خشوع نال پڑھاں گے انشاءاللہ۔ تو کہہ دیو یار آج تو اسی اپنے اللہ نال وعدہ کرنے ہاں کہ اسی لغو تے فضول گل نہیں کران گے، فضول گل نہیں کران گے۔ اسی اپنے رب نال وعدہ کرنے ہاں جدوں اللہ سانو صاحب نصاب بنائے گا اسی اپنے مال چو زکات بھی ضرور دیاں گے۔ آج تو بعد اسی اپنی شرمگاہ دی تے اپنی نگاہاں دی حفاظت بھی ضرور کران گے۔ آج تو بعد اسی امانت دی حفاظت بھی ضرور کران گے، اور آج تو بعد اسی نماز دی حفاظت بھی ضرور کران گے۔ تے جے اسی اپنے وعدے نبھائے نا تے او دی شان ہی ہے وَإِنَّكَ لَا تُخْلِفُ الْمِعَادَ، وہ اپنے وعدے دے خلاف کدی نہیں کردا۔ حضرات دی وقار اللہ تعالیٰ اپنے حبیب دی عزت دا صدقہ عمل دیاں توفیقاں عنایت فرمائے۔